من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين إن في ذلك لآيات للعالمين. حمد و ثنا دے لائق اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام الاولین والآخرین، کل نبیاں دے سردار، میرے اور تہاڈے دلاں دی بہار، شہد نالوں مٹھے اور گلاب نالوں زیادہ مہکدار جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے. حضرات ذی وقار، زبان اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے. اس دی قدر پوچھنی ہے انہاں لوگوں کو لو پوچھو جڑے جماندروں گونگے نے.
اور کسی نقص دی وجہ نال بول نہیں سکتے. زبان جتھے اللہ تعالیٰ دی نعمت ہے وہ دے نال نال ایک گوشت دا ایک لوتھڑا بھی ہے، اور گوشت دا یہ ایسا ٹکڑا ہے جڑا ہر قسم دے ذائقے نو، ہر قسم دی چیز نو جانچدا بھی ہے، پڑتال کردا ہے، پھر جسم نو دسدا ہے. زبان تے اگر کوئی چیز میٹھی رکھ دیتی جائے اسی وقت دس دے گا میٹھی، اسی وقت زبان دس دے گی یہ کھانے والی چیز نمکین ہے یا یہ چیز جڑی ہے کڑوی ہے. دنیا طب دے اندر یہ زبان بہت ساری بیماریاں دی نشاندہی بھی کر دی. جڑے بڑے زیادہ حکماء ڈاکٹر حضرات مریض نو چیک کرن واسطے او دی زبان کہن گے نکال کے دکھاؤ، اور او دے اوپروں پھر دیکھن گے، پھر بیماری دا اندازہ لگا لیں. اور یہ زبان انسان دے ما فی الضمیر جڑا ہے او دا بھی ما فی الضمیر جو انسان دا ہے وہ بھی بیان کردا ہے. اور یہی زبان کتنی زیادہ بولیاں بول جاندہ ہے. زبان ایک ہے لیکن مختلف قسم دیاں بولیاں نے. کوئی بولنے والا پنجابی دے اندر بول رہا ہے، کوئی اردو دے اندر بول رہا ہے، کوئی عربی بول رہا ہے، کوئی ہندی بول رہا ہے، کوئی حبشی بول رہا ہے، کوئی یونانی بول رہا ہے، کوئی انگریزی بول رہا ہے. زبان ایک ہے لیکن اس زبان دے اندروں کئی قسم دیاں بولیاں سنن دے اندر آن گیاں. اور عربی زبان جڑی تمام زبانہ دی سردار ہے، اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بھی زبان عربی ہے. سب نالوں زیادہ لکھی اور پڑھی جانے والی زبان عربی ہے. اور یہی زبان جس طرح مختلف انداز اور مختلف لہجے بھی اختیار کر دی ہے، پاکستان دے اندر رہنے والا ہے، پنجاب دے اندر رہنے والا، لیکن یہ ہوئی زبان مختلف علاقیاں لہجیاں اور شہراں دے نال پہچانی جاندی ہے، جانی جاندی ہے. بولنے والا کوئی بولے تے آؤ دوسرا بندہ اسی وقت ججمنٹ کر لیندہ ہے، وہ کہندہ ہے رہنے بولنے والا گجراں والے دا لگدا ہے، اے جڑا بشندہ ہے گجرات دا لگدا ہے، یہ دی بولی تو پتہ لگدا ہے یہ سیالکوٹ دا ہے، اور یہ دی زبان تو پتہ چلدا ہے ملتان دا رہنے والا ہے، یہ دی زبان سریکی. زبان ایک ہے لیکن اللہ تعالیٰ دی نعمت اور اللہ تعالیٰ دی بہت بڑی نشانی، قدرت دیاں نشانیاں دے اندر ایک بہت بڑی نشانی ہے. اور اس نو نعمت جاندیاں ہویاں اس دی قدر کیجئے. میں اج دے مختصر وقت دے اندر اللہ تعالیٰ دی رحمت اور توفیق دے نال تساں احباب دے سامنے زبان دے حوالے نال چند گزارشات بیان کرانگا. اللہ دے قرآن اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے جو فرمودات نے وہ تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا. آئیے ذرا اللہ تعالیٰ دے قرآن تے غور کر دے جانا. زبان اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے، اور یہ ہوئی زبان ہے جدے بارے اللہ دے ایک نبی اور اللہ کو لو دعا کر رہے نے. کی کہہ رہے نے؟ اللہ پاک کو لو دعا کر دے نے رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. آندے نے اللہ رب شرح لی صدری، اے اللہ میرا سینہ کھول دے، اللہ میرے واسطے میرے کام آسان کر دے، اللہ میری زبان دیاں جڑیاں لکنتاں نے اللہ وہ ختم کر دے. اللہ میں تیرا نبی تیرے کولو دعا کر رہا میری زبان دیاں گرانوں کھول دے. رب شرح لی صدری ویسر لی امری
واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہ مینوں بولنے والی جڑی زبان ہے اللہ دی قوت گویائی تو عطا کیتی ہے، لیکن اللہ ایسا تکلم ادا کر دے اللہ سمجھن والے میری بات نو جلدی سمجھ جان، ہیں میری گل سمجھ جان۔ اللہ دے کولوں دعا کر رہے نے، اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام، اللہ میرے واسطے میری زبان اور میرے سینے نو کھول دے، میں آسانی نال تیرے دین دا کم کر سکاں۔ اور علماء کئی نے وہ کہندے نے جس بندے نے بھی دین دا کم کرنا ہے یا پڑھائی دا کم کرنا ہے وہ یہ دعا نو یاد کر لے، اللہ کو لو دعا کیتا کرے، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ جناب موسیٰ علیہ السلام تو بعد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی اللہ کو لو دعا مانگیا کرتے سن، اور آپ کی کیا کرتے سن؟ اللہم طہر قلبی من النفاق وعملی من الریاء ولسانی من الکذب۔ اللہ میں تیرا پیغمبر تیرے کو لو دعا کرنا، اللہ میری زبان دے اندر تاثیر رکھنی ہے تے تو رکھنی ہے۔ اللہ زبان دے اندر اگر مٹھاس رکھنی ہے تو اللہ تسا رکھنی ہے، میں تیرا نبی تیرے کولوں دعا کر رہے ہیں اللہم طہر قلبی من النفاق، اللہ تو میرے سینے نو میرے دل نو نفاق تو پاک کر دے، میرا دل صاف تے پاک کر دے۔ اور جدوں بندے دا اندر صاف تے پاک ہو جاندے نا پھر وہ دی زبان بھی پاک تے صاف ہی بول دیے، جدوں اندر گندا ہوئے پھر بندے دی زبان بھی گندی بک دیے، پھر وہ دی زبان تے بھی بکواسات ہی آندیاں نے۔ اندر دا پاک ہونا ضروری ہے۔ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو لو دعا کر رہے نے، اللہ میں تیرا نبی سید البشر ہو کے تیرے کو لو دعا کرنا، میرے اللہ میری زبان دے اندر نرمی پیدا کر دے، اللہ میرے جڑے اعمال نے انہاں نو ریاکاری تو پاک کر دے، ولسانی من الکذب، اللہ میری زبان نو کذب تو جھوٹ تو پاک کر دے۔ انا للہ دو تین ساتھی لے جاؤ نا۔ وَلِسَانِي مِنَ الْكَذِبِ، باقی بیٹھو۔ اور اللہ تعالیٰ نے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دعا نو پھر قبول فرمایا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدو بولیا کر دے اور بڑی پیاری گفتگو پھر کیتا کر دے، اپنی زبان چوں جدو بھی بول دے آپ موتی ہی رول دے۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پھر دنیا والیاں واسطے نمونہ اور آئیڈیل بنا دیتا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جیسا اخلاق اپناؤ، آپ جس طرح دی گفتار ہے اس طرح گفتار کرو۔ آئیے میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے ساڑھے واسطے آئیڈیل اور نمونہ بنایا ہے۔ آؤ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن دے مقام تے اس طرح میں بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر ساڑی رحمت دا نتیجہ ہے اساں توانوں نرم بنا کے بھیجے ہے، تواڈی زبان بھی نرم ہے۔ سونیا تیری زبان دا ہی کمال ہے میرے محبوب جی، تواڈی زبان دا ہی سارا کمال ہے۔ محبوبہ حبش دے اندروں چل کے آن والا
والا بلال سونیا تیرا مرید بن گیا ہے، سونیا ابو ہریرہ دوست قبیلے چو چلے ہے تیرے کول آ گیا ہے، سونیا فارس دے اندروں چل کے آنے والا سلمان تواڈے کول آ گیا ہے، محبوبہ اساں ابو بکر نو صدیق بنا دیتا، اے زبان دا ہی کمال ہے، اساں سیدنا عمر نو فاروق اعظم بنا دیتا، سونیا تیری زبان دا کمال ہے، عثمان سی اسی ذوالنورین بنا دیتا، محبوب پیاریا اے تواڈی زبان دا ہی کمال ہے، سیدنا علی نو اساں حیدر قرار بنا دیتا، سونیا اے تیری زبان دا کمال ہے، جڑے دور سن محبوبہ تیرے قریب آ گئے، دوروں دوروں تیرے نیڑے آ گئے اور آ کے تیری مجلس اختیار کر لئی، کیوں؟ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ۔ آؤ ذرا میں قربان جاواں، اللہ پاک نے نرم زبان نرم بولنا ہر ایک نو آکھیا ہے، بلکہ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام اور انہاں دے بھائی ہارون علیہ السلام جدوں فرعون دی طرف جا رہے نے، اللہ پاک انہاں دوواں نو کی کہہ رہے نے، اللہ فرماندے نے فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا لَعَلَّهُ يَتَذَكَّرُ أَوْ يَخْشَىٰ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر موسیٰ، اے میرے پیغمبر ہارون، تسی جا رہے ہو کدی طرف جا رہے ہو؟ فرعون دی طرف جا رہے ہو۔ اللہ کہندے نے مینوں پتہ ہے فرعون تو بڑا دہشت گرد کوئی نہیں، فرعون تو بڑا ظالم کوئی نہیں، فرعون تو بڑا بدبخت انسان کوئی نہیں، لیکن سونےو جدوں تسی جانا ہے تے تسی جا کے او دے نال نرمی نال گل کرنی ہے، او دے نال نرمی نال اختیار پیش آنا ہے تے بڑی پیار نال بڑی محبت نال فرعون نال جدوں بات کرنی ہے تے میٹھی زبان نال۔ حضرات یہ ہوئی زبان ہے، زبان ایک کے زبان چو نکلے والا لفظ ایک ہے، اور ایک لفظ دے نال بندے دی نجات بھی ہو جاندی ہے، ایکو ہی لفظ بولن نال بندے دی جہنم دا سامان بھی بن جاندی ہے، ایک ہی زبان، اور اس زبان دے اندروں کئی الفاظ جڑے نے وہ انسان اختیار کر دے، اے دیکھو عیسائی ہے، یہودی ہے، اسلام قبول نہیں کیتا، زبان چو ایک ہی کلمہ کہہ رہے ہیں لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا الہ الا اللہ پڑھے ہے شہادو تے الفاظ ایک نے ایک الفاظ ادا کیتا ہے، ایک جملہ ادا کیتا ہے، اسلام قبول کر کے تے مسلمان بن گئے، کلمہ ایک ہے۔ تسی اندازہ لگاؤ اے ہوئی انسان ہے، حالاں نکاح تو پہلے اے ہوئی خاتون اے ہوئی لڑکی اے دے واسطے اے دے تے حرام ہے، لیکن جدوں ہی نکاح ہو جاندے نکاح دے اندر ایک لفظ بول دے، پوچھنے والا پوچھ دے، اے کہندا ہے مینوں قبول ہے، لفظ ایک ہے قبول ہے، اے دی زندگی بھی بدل گئی، اور اے دے جڑی خاتون اے دے تے پہلے حرام سی ہن اللہ تعالیٰ نے دے تے حلال کر دیتی ہے، ایک لفظ بولن نال قبول کہنے دے نال اے دے تے جناب وہ عورت حلال ہو گئی، اور ایک ہی لفظ ہے زبان تو جدو بول دے کہ میں تینوں طلاق دیتی، اور اسی طلاق اور اسی ایک لفظ دی وجہ نال انہاں دی زندگی آپس دے اندر دوری ہو گئی، زندگی آپس تو دور ہو گئی، لفظ ایک ہے، ایک لفظ بولنے دی وجہ نال بندہ گلشن دے اوپر اور پھولاں دی سیج دے اوپر زندگی گزار دے، اور ایک ہی لفظ بولنے دی وجہ نال بندہ سولی تے بھی لٹک جاندا ہے۔ اپنی زبان تو جدوں بھی بولو سوچ کے بولیا کرو، سیانے کہندے نے جدوں بولو تول کے بولیا کرو، الفاظ اچھے بولیا کرو، کیونکہ تواڈے بولے ہوئے الفاظ اللہ دے کرامن کاتبین جڑے نے وہ لکھ رہے نے اپنی زبان دے اندروں، جدوں بھی بولنا ہے اچھا بولنا ہے، جدوں بھی زبان کھولنی ہے نرم گویائی کب کرنی ہے، اچھی زبان نل کسے نل پیش آنا ہے۔ آؤ نہ میں قربان جاواں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے بڑی پیاری بات سمجھائی اور سکھائی۔ آپ فرماتے ہیں وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ۔ فرمایا جڑا بندہ اللہ اور یوم آخرت تے ایمان رکھ دے
جدوں بولے اچھا بولے، جدوں بولے سونا بولے، جدوں بولے پیارا بولے، فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَصْمُتْ، اگر وہ سمجھ دے کہ میں اپنی زبان چو اچھی بات نہیں کر سکتا، آپ فرماندے نے أَوْ لِيَصْمُتْ، پھر انہوں چاہیے وہ خاموش رہے، اپنی زبان بند رکھے، منہ بند رکھے۔ اور فرمایا جدوں ایک کلیہ اختیار کرے گا اللہ تعالیٰ انہوں بڑیاں نوازشات نل عطا کر دے گا۔ آئیے حضرات، اے ہوئی زبان ہے، اس زبان دے نال بندہ بیگانیاں نو اپنا کر لیندہ ہے، اے ہوئی زبان ہے جس زبان دے نال اللہ مخالفین نو اپنا کر دیندہ ہے، اے ہوئی زبان ہے جس زبان دی وجہ نال بندہ بڑیاں بڑیاں بلندیاں تے پہنچ جاندہ ہے، اسی زبان دی وجہ نال لوگ دی عزت احترام کر دینے دے نال پیار کر دینے، اور اے ہوئی زبان ہے جس زبان دی وجہ نال بندہ اپنے انو دور کر لیندہ ہے، اے ہوئی زبان ہے جدی وجہ نال جناب اپنے بھی ایدے تو دور ہو جاندے نے، لوگ منہ تے بھی کہندے نے، کانڈ پیچھے بھی کہندے نے یار اے دے نہ گل کرن دا فائدہ کوئی نہیں، انہوں بولنے دا پتہ نہیں، انہوں بولنے دا پتہ نہیں۔ آئیے غور کیجئے، اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اسی بات نو بیان کیتا ہے۔ حضرات اگر تہاڈی منہ دے اندر زبان ہے، اس زبان نو سب تو پہلے اللہ تعالیٰ دی نعمت جانو، اللہ تعالیٰ دیاں نشانیاں دے اندر ایک نشانی ہے زبان۔ اللہ پاک نے کی فرمایا ہے؟ فرمایا وَمِنْ آیَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِلْعَالِمِينَ۔ اللہ پاک فرماندے نے زمین و آسمان دی پیدائش اے نشانی ہے تواڈے واسطے، اور فرمایا وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ، اور ایک مختلف قسم دیاں زباناں، مختلف قسم دیاں فرمایا بولیاں، واختلاف السنتکم مختلف قسم دیاں زباناں اور مختلف قسم دے رنگا رنگ دے انسان۔ تسی غور کیتا ہے، میں آگے بھی بیان کیتا ہے، رہنے والا ایک شہر دے اندر، بلکہ ایک باپ دے 5 بیٹے نے، 5 بیٹیاں نو اللہ تعالیٰ نے لہجہ بھی اور عطا کیتا ہے، زبان اور طریقے دی، آواز اور طریقے دی، انداز اور ہے، ہر ایک دا انداز ایک دوسرے نال ملدا نہیں۔ تسی پوری دنیا پھر کے دیکھو، بلکہ اللہ پاک نے فرمایا صرف زبان دی بات نہیں، وَأَلْوَانُكُمْ، فرمایا اے اللہ تعالیٰ دی قدرت دیاں نشانیاں دے اندروں نشانی ہے، اور بات مننی پائے گی اے سارے کام کون کردہ ہے؟ اللہ، اور اللہ تعالیٰ دیاں قدرت دیاں نشانیاں نے فرمایا رنگ چٹا ہے، رنگ گورا ہے، لیکن گورے رنگ دے انسان دیکھو گے سارے دے رنگ مل دے نہیں ہے، سفید ہے لیکن سارے دے رنگ مختلف مختلف نے۔ اگر تسی کالا رنگ دیکھو، کالے رنگ دے 2 4 10 بندے دیکھو، ہے 4 5 10 بندیاں دا رنگ کالا ہے، لیکن ان کالے رنگاں دے نال نال تسی سارے دے رنگاں دے اندر اختلاف پاؤ گے۔ ایک ہی چیز ہے، فرمایا واختلاف السنتکم والوانکم ان فی ذلک لآیات للعالمین۔ فرمایا عقل والیاں واسطے، جانن والیاں واسطے، اے اوہی بندہ سمجھ سکتا ہے جدے کول عقل ہے، جدے کول شعور ہے، جدے کول علم ہے۔ فرمایا جڑا جاہل ہے، جڑا جگہ جگہ تے جانے والا ہے، انہوں اس چیز تو کوئی پتہ نہیں۔ اللہ تعالیٰ دی قدرت دے اندروں ایک قدرت دیاں نشانیاں نے، وکھوں وک شکلاں دنیا رنگ رنگ دی، وکھوں وک شکلاں دنیا رنگ رنگ دی، ساری مخلوق او دے کول منگ دی، کلا اے او رکھا سارے جگ دا، کلا اے او رکھا سارے جگ دا، سارا اے کمال میرے کلے رب دا، سارا اے کمال میرے کلے رب دا۔ اپنی قدرت نال اونے نقشے کٹے
نے اپنی قدرت نالوں نے نقشے کٹے نے ایک ٹہنی اتے پھل میٹھے کھٹے نے حالاں ساریاں بوٹیاں نو پانی اکو لگدا حالاں ساریاں بوٹیاں نو پانی اکو لگدا سارا ایک کمال میرے کلے رب دا وَمِنْ آيَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِلْعَالِمِينَ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آپ دا ایک صحابی آیا تے آن کے کہن لگا محبوب پیاریا من نجات یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب کوئی ایسی گل ہی دسو جدے اندر اللہ میری نجات کر دے، سبحان، میری نجات ہو جائے، میرا بیڑا پار لگ جائے، مینوں اللہ تعالی دنیا اور آخرت دے اندر معاف کر دے۔ من نجات یا رسول اللہ۔ دیکھو صحابہ کرام دی نگاہ اور صحابہ کرام دا دھیان کتے جی، ساڈا دھیان کتے وے، ساڈا دھیان سارا دن دکان تے، سارا دن بازار چ، سارا دن پیسیاں دے اندر، سانو یہ ہر ٹائم فکر لگی رہندی ہے کدوں ساڈا مکان 6 منزلی ہو جائے گا، کدوں میری گڈی چھوٹی تو بڑی ہو جائے گی، کدوں میرے کول اے پیسے 10 دے 20 ہو جان گے، 20 دے 100 کدوں ہوئے گا، اے ہی ساڈیاں سوچاں کردیاں زندگی آخری مک جاندی ہے۔ لیکن میں قربان جاواں صحابہ کرام دی زندگی تو اور انہاں دی شان تو، کہنے لگے من نجات یا رسول اللہ، اللہ دے محبوب مینوں دسو نجات کی دے اندر ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ آقا فرماندے نے امسک علیک لسانک، سبحان اللہ، فرمایا پیاریا اپنی زبان نو قابو اندر رکھ، امسک علیک لسانک، اپنی زبان نو قابو اندر رکھ۔ تیری زبان جدو بولے اچھا بولے، تیری زبان دے اندروں جدوں بھی گفتگو نکلے ادو اچھی گفتگو نکلے، فرمایا جدوں بھی بولے پیارا بولے، اور میں قربان جاواں بلکہ غور کیتا کرو جدوں بھی بولو سوچ سمجھ کے بولیا کرو، ایک گل ذہن دے اندر رکھیا کرو۔ اللہ پاک نے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ اللہ فرماندے نے او انسان تیرے موڈیاں تے اساں کرامن کاتبین بٹھا دیتے نے، اساں تیرے موڈیاں تے 2 فرشتے بٹھا دیتے نے جیڑی تیری ڈائری لکھ رہے نے، تیری کتاب لکھ رہے نے، تیری ایک ایک ادا لکھ رہے نے، جو تو زبان چو بولنے وہ لکھ رہے نے اور نوٹ کر رہے نے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے پیاریاں جدوں بھی بولیں دھیان نہ بولیا کر، تو نجات چاہنے اپنی زبان نو قابو دے اندر رکھ۔ اور دوسرا امام کائنات نے کی فرمایا وَلْيَسَعْكَ بَيْتَكَ، فرمایا اپنے گھر دے اندر رہا کر، فضول وقت باہر نہ چوکاں چرستیاں دے اندر نہ گزاریا کر، آوارہ نہ پھریا کر، باہر اپنا وقت نہ گزاریا کر، جدوں فارغ ہوئے اپنے گھر دے اندر رہا کر، بچیاں دے اندر رہا کر۔ وَابْكِ عَلَىٰ خَطِيئَتِكَ، اور تیسری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیاریا جدوں بھی گناہ کر لیں تنہائی دے اندر بیٹھ کے اپنے رب سامنے اپنے گناہاں نو رکھ کے تے رب اگے رویا کر، اللہ اپنے گناہاں اگے رویا کر، کہہ کے نہ لگایا کر۔ جیڑا بندہ زیادہ کہہ کے لگا کے ہس دے اور زیادہ او دی جناب مسکراہٹ نہ دیے، فرمایا او بندے دا دل مردہ ہو جمدے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے پیارے صحابی نو کی فرمایا اگر تو نجات چاہنے تے نجات اس گل دے اندر ہے، اپنے گناہاں دے سامنے شرمسار ہو جایا کر، اپنے رب سامنے آنسو بہایا کر، سر سجدے دے اندر رکھ کے کیا کر، بلیاں گلیاں کر کے آکھیا کر اللہ میں چنگا یا مندہ ہاں،
اللہ میں چنگا یا مندہ ہاں، مولا خیر تیرا بندہ ہاں، میری ہر ایک معاف خطا کر دے، میری ہر ایک غلطی معاف کر دے، رحمت دی میرے تے خیر کر دے، مینوں اپنے در تو خالی موڑی نہ، میرا دل گناہگار دا توڑی نہ۔ اللہ دے سامنے اپنے آنسواں نو بہا کے کیا کر، اور کتنا پیارا وہ سما ہوئے گا جدوں بندہ اپنے رب سامنے اپنے گناہاں نو رکھ کے تے رو رہا ہوئے، اپنے اللہ سامنے اپنے گناہاں نو، اور سارا دن جو تو بولیا ہے، جو کچھ کیتا ہے، اپنا سامنے رکشا رکھ کے اپنی زبان دے بول جو تو کیتا ہے او سامنے رکھ کے اللہ کو لو گناہاں دی معافی منگیا کر۔ حدیث پاک دے اندر آندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں بندہ صبح کر دے، صبح جدوں اٹھ دے تے اس دے آگے 360 انسان دے جوڑ جڑے نے زبان دے اگے کھڑے ہو جاندے نے، ہاتھ جوڑ کے کہندے نے زبان نو کی کہہ رہے نے، اگر تو سیدھی رہی تے اسی بھی سیدھے رہاں گے، اگر تو صحیح رہی اسی بھی صحیح رہاں گے، اگر تو ٹیڑھی ہو گئی، اگر تیرے اندر خرابی آ گئی پھر ساڈے اندر بھی خرابی آ جائے گی۔ زبان نو کہہ رہے نے سارے اعضاء سارے جوڑ کہ تو سیدھا رہنا۔ زبان ایسی اللہ تعالیٰ دی نعمت ہے، اور ایسا جسم دا ٹکڑا ہے، اے دے نال ہی انسان جنت دے اندر جائے گا، اے دے نال ہی انسان جہنم دے اندر جائے گا۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان اپنی زبان چوں اللہ دی خوشنودی دا ایک کلمہ کہے، اللہ تعالیٰ اس کلمے دی وجہ نال اس نو جنت عطا کر دے گا، اور ایک اللہ دی ناراضگی دا کلمہ اپنی زبان چوں کہہ دے گا تے اللہ او دے تے جہنم نو واجب کر دے گا۔ بلکہ امام کائنات صلی اللہ علیہ وسلم دا فرمانے آپ فرماندے نے من یزمن لی ما بین لحیہ وما بین رجلیہ ازمن لہ الجنہ۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان سارے جہان نالو سچی زبان او زبان جدے بارے اللہ تعالیٰ فرماندے نے وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی۔ فرمایا میرا محبوب اپنی مرضی نال نہیں بولدا، اس پیغمبر دی زبانیں ارچوں نکلے ہوئے الفاظ۔ فرمایا جڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے گا میں انہوں جنت دی ضمانت دے داں گا۔ سبحان اللہ، ایک ہے زبان۔ آقا فرماندے نے جڑا اپنی زبان دی مینوں ضمانت دے گا، ضمانت کی ہے دا مطلب کی ہے؟ فرمایا زبان دے اندروں جدوں بولنا ہے اچھا بولنا ہے، جدوں بولنا ہے اللہ دی ناراضگی والا بول نہیں بولنا، اے نہ ہوئے تیری زبان دی وجہ نال تیرے اپنے تیرے تو دور نے، تیری زبان دی وجہ نال تیرے جناب چاہنے والے تیرے تو دور نے۔ زبان نال جدوں بولنا ہے اچھا کلمہ اور اچھی گفتگو کرنی ہے۔ آئیے میں قربان جاواں جیڑا بندہ اپنی زبان دا خیال رکھے گا، زبان نو طریقے نال بولے گا، امام کائنات فرماتے نے اللہ پاک اس بندے نو جنت عطا کر دے گا۔ اور آؤ نا میں قربان جاواں امام کائنات نے ایک اور فرمان سننا، میں تینوں زبان دے فائدے بھی اور نقصانات بھی بیان کر رہا ہوں۔ آقا فرماندے نے من سلم المسلمون من لسانہ و یدہ، آقا فرماندے نے جس بندے دی زبان تو تے جس بندے دی ہاتھ کو لودا مسلمان پائی محفوظ نہیں، او دے اسلام لیان دا کی فائدہ ہے، او دے مسلمان بنن دا کی فائدہ ہے؟ اگر تیری زبان تو تیرا بھائی محفوظ نہیں، تیرا بیٹا محفوظ نہیں، تیرا باپ محفوظ نہیں، تیری زبان تو تیری ماں محفوظ نہیں، تیری زبان تو تیری بیوی محفوظ نہیں، تیریاں بیٹیاں محفوظ نہیں، تیرے عزیز و قارب محفوظ نہیں، دسو اس بندے دیاں نمازاں دا کی فائدہ، اس بندے دے حج روزیاں دا کی فائدہ؟ اللہ دی قسمیں او بندہ بڑا ہی پیارا جے، آیا
वेख्या जे जरा ध्यान करिया जे जिस बंदे कोलों सब नालों पहली गल अकीदा तौहीद है तो अकीदा तौहीद दे नाल नाल ये बंदा हलालो हराम दी तमीज़ करदा है। तीसरा कम ये बंदा नमाज़ो पंजो वक्त दी पाबंदी करदा है। और मैं कुर्बान जावां इन्हां तिन्नां कम्मां दे नाल चौथा कम में बंदा जुबान दी नरमी नाल इख्तियार आंदा है। इहदी जुबान अच्छी है, इहदी गुफ्तार अच्छी है, इहदा अखलाक अच्छा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अल्लाह पाक ने इस बंदे ते जन्नत नू वाजिब कर दिता है। जन्नती जे बंदा अच्छा इंसान। अरे होई बंदा है अकीदा भी सोना है, नमाज़ां भी कोल ने। और मैं ये बात दसदा ये कोल जनाब सारियां चीज़ां मौजूद ने लेकिन जुबान दा अच्छा नहीं, जुबान यदि अच्छी नहीं बकदी दसो यदियां नमाज़ां ते इनू कोई फ़ायदा नहीं। याद रखिया जे ये वास्ते शर्मिंदगी और परेशानी दा बायस बन जाएंगियां ये चीज़ां। हजरात आइए ज़रा गौर कीजिए जिहड़ी बात नू मैं बयान करना चाह रहा। अल्लाह पाक ने जुबान वाली नेमत अता की है। अल्लाह दियां हर नेमत बद सो वध ने लेकिन अल्लाह दी हर नेमत ते कदी गौर करें फिर इंसान नू कदर हुंदी है कि अल्लाह पाक दी मेरे ते कितनियां ज़्यादा नेमतां ने। उन्हां कोलों पुछ जिन्हां कोल ज़बान कोई नहीं, अगर अल्लाह ने ज़ुबान अता की है इस ज़ुबान दा अच्छा इस्तेमाल कर। इस ज़ुबान नाल जदों भी बोलना है ते की बोलना है, अच्छा बोल। इस जुबान चो जदों भी बोलना है ते सच बोलना है। की बोलना है, सच बोलना है। और सच बोलना अल्लाह ताला ने अपने प्यारे लोगों दियां सिफात बयान कीतियां ने। अंबियाए किराम दियां सिफात अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर बयान कीतियां ने। अल्लाह पाक फरमांदे ने वज़कुर फिल किताब इब्राहीम इन्नहु कान सिद्दीक़न नबिया। अल्लाह फरमांदे ने लोगो मेरा पैगंबर इब्राहीम जेड़ा सी वो सच्चा नबी सी, सच बोलने वाला सी। अल्लाह पाक फरमांदे ने दूसरे मुकाम ते वज़कुर फिल किताब इदरीस इन्नहु कान सिद्दीक़न नबिया। अल्लाह दा कुरान आंदा है मेरा नबी इदरीस जेड़ा सी वो भी सच बोलने वाला नबी सी। अल्लाह पाक ने जनाब इस्माइल दे बारे फरमाया वज़कुर फिल किताबी इस्माइल इन्नहु कान सादिक़ल वादी। लोगो सच बोलने वाले बंदे अल्लाह नू बड़े ही प्यारे ने। इमाम कायनात फरमांदे ने जेड़ा बंदा सच बोलदा है, सच बोलदा जांदा है, अल्लाह पाक नू नेकी दी राह ते चला देंदे ने। नेकी दी राह ते चलदा चलदा ये बंदा जन्नत च चला जांदा है, जन्नत च चला जा। फरमाया जुबान अगर अल्लाह पाक ने तेनों मैनू अता की है जुबान दा साडे ते हक की है। असी इस जुबान दे नाल जदों बोलना है ते की करना है, बोलिया जे सच बोलना। की करना है, सच बोलना। और दूसरा जुबान दे अंदरों जदों बोलना है अच्छी बात कहनी है, जदों गल करनी है वक़ूलू लिन्नासी हुस्ना। अल्लाह पाक ने अपने प्यारियां दियां सिफतां बयान कीतियां। फरमाया जेड़े अल्लाह वाले हुंदे ने जदों गल करदे ने अच्छी गल करदे ने। वक़ूलू लिन्नासी हुस्ना उन्हां दियां गल्लां गप्पां ते नहीं मबनी हुंदियां, उन्हां दियां गल्लां बेमुहारा नहीं हुंदियां, उन्हां दियां गल्लां फजूल नहीं हुंदियां। फरमाया जदों गल करदे ने जुबान चो अच्छी गल करदे ने। जुबान दा तीसरा अच्छा इस्तेमाल किए जुबान चो जदों भी वक़्त मिले ते अपनी जुबान चो अल्लाह दा जिक्र करना है। की करना है, की करना है, अल्लाह दा जिक्र करना है। जुबान चो की करना है, अल्लाह दा जिक्र करना है। अल्लाह पाक ने फरमाया वज़्ज़ाकिरीन अल्लाह कसीरन वज़्ज़ाकिरात। अल्लाह फरमांदे ने जेड़े मेरे बंदे ने मेरियां बंदियां ने कसरत नाल मेरे जिक्र ते जिक्र करदियां रहंदियां ने। अल्लाह पाक ने किते की फरमाया या अय्युहल्लज़ीना आमनुज़्कुरुल्लाह ज़िक्रन कसीरा वसब्बिहूहु बुकरतन व असीला। अल्लाह पाक ने हुक्म
हुक्म दिता ईमान वालियां नूं, फरमाया ईमान वालिओ जदों भी पढ़ना है जिक्र करना है कसरत नाल अल्लाह दा जिक्र करना है। ये ना होए वक़्त अगर मिल जाए ये वेला बह के जुबान ची अपने दिमाग के अंदर ही पला पकांदा रहंदा है, अज मैं ए बना देना, अज मैं ए कर देना, अज मैं वो कर देना है। ऐ नहीं, अगर जदों वक़्त मिल जाए उस वक़्त अल्लाह दा जिक्र करना है कसरत नाल, सुभान अल्लाह, अल्हम्दुलिल्लाह, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। ऐसा कलमा जे ला इलाहा इल्लल्लाह दा पूरा दीन पढ़ के देखो, शैतान नू सब नालों ज़्यादा अगर नाकामी मिलती है, सब नालों अगर परेशानी मिलती है और सब नालों अगर ज़्यादा जिल्लत मिलती है इस कलमे तो मिलती है। जदों बंदा पढ़दा है ना ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, शैतान ज़मीन ते रोंदा है, खार हुंदा है, आंदा हाय मेरी कमर टुट गई, इस बंदे ने पढ़ की लिया है ला इलाहा इल्लल्लाह। एक कलमा पढ़ो, विरद करो। आओ मैं कुर्बान जावा, अपनी जुबान का अच्छा इस्तेमाल की करना है, जुबान चो जदों भी बोलना है सच बोलना है, जदों भी गल करनी है अच्छी गल करनी है। और मैं कुर्बान जावा वक़्त मिल जाए तो जुबान चो कसरत नाल अल्लाह दा जिक्र करना है। की करना है? कसरत नाल अल्लाह दा जिक्र करना है। और अल्लाह दी कसमें अल्लाह वाले जेड़े बंदे ने ना, जेड़े अल्लाह दा जिक्र करते हैं, अल्लाह पाक ने उन्हां दी शान और मुकाम बड़ा बनाया है। मैं तुहानूं एक छोटा जिहा वाक़या और एक बात सुनाना। इमाम अहमद बिन हंबल रहमहुल्लाह इन्हां दे उस्ताद ने इमाम शाफी रहमतुल्लाह अलैह, इमाम शाफी इन्हां दे उस्ताद ने, ते इमाम शाफी एक दिन ना अपने शागिर्द इमाम अहमद बिन हंबल रहमहुल्लाह नूं मिलन वास्ते उन्हां दे शहर दे अंदर आए, अपने शागिर्द नूं मिलन वास्ते। जदों आए ना इतलाह हो गई, तो इतलाह होने तो बाद ना उन्होंने घर दे अंदर अपनी बेटियां नूं, घर वालियां नूं दसिया, चाह चढ़ गए अज मेरे उस्ताद आ रहे ने और खुशी बड़ी है। अपने घरदियां नूं दस दिता और उन्हां वास्ते अरब दा रवाज सी कि वो मेहमान दी मेहमान नवाजी बड़ा कीता करते सन। खाना बनवाना शुरू कर दिता, बेटियां नूं बुला के कहने लगे कि मेरा ने उस्ताद दे अंदर दो खूबियां, बहुत बड़ियां खूबियां ने उन्हां दियां, वैसे तो बहुत खूबियां दे मालिक ने, लेकिन मेरे उस्ताद साहब दियां दो खूबियां बहुत अहम खूबियां ने। मैं तुहानूं दस देना, ये खूबी मेरी उस्ताद दी है कि उन्होंने कदी तहज्जुद दी नमाज नहीं छोड़ी, और दूसरी खूबी मेरे उस्ताद दी है कि खाना बहुत कम खाते ने, पेट भर के खाना उन्हें कभी नहीं खाया। घर दे अंदर दस दिता, खाना वगैरह तैयार हो गया, इमाम शाफी रहमहुल्लाह दे कोल खाना आया, उन्होंने खाना खा लिया। और जिस वक़्त नमाज दा वक़्त रात दा होया, वो रूटीन दे नाल उस वक़्त पानी दा चारपाई दे करीब लोटा भर के रख दिता जाता सी। उस वक़्त तो वाशरूम वगैरह तो होंदे नहीं सन, वो मेहमान दे करीब लोटा रख दिता जाता, उहदे नाल ही वज़ू करदा, इस्तंजा करदा, वज़ू तो बाद नमाज अदा कर लेंदा। और रात उन्होंने अपने उस्ताद दी चारपाई दे करीब लोटा पानी का भी रख दिता और उस्ताद साहब नूं खाना वगैरह पेश कर दिता। वो खाना खा के और अपनी रूटीन के नाल अगला दिन होया ना, इमाम अहमद बिन हंबल रहमहुल्लाह बड़े परेशान ने, बड़ी जुस्तजू दे अंदर ने, और चेहरे दे ऊपर वो असरात परेशानी दे नज़र आ रहे ने। उस्ताद सन आखिर बुलाया, कहने लगे बेटा की बात है? कहने लगे उस्ताद जी मेरे ज़हन दे अंदर ये अशकाल और परेशानी है, मैं अपने घर दे अंदर ये बात तुहाडे आने तो पहले दस चुकिया सा कि मेरे उस्ताद जी दियां दो खूबियां ने। एक खूबी ये है कि मेरे उस्ताद जी नमाज तहज्जुद जिहड़ी वो कदी नहीं उन्होंने छोड़ी, तहज्जुद की नमाज बाकायदगी नाल पढ़ते ने। और दूसरी उन्हां दी खूबी है कि मेरे उस्ताद जी खाना पेट भर के नहीं खाते, भूख रख के खाना खाते ने। और ये दोनों चीज़ां जिहड़ियां मैं घर दे अंदर दसियां सन, ये बरअक्स और ये खिलाफ अमल होया। तुसीं उस्ताद जी रात तुहाडा पानी का जिहड़ा मैं लोटा रखिया सी उसी तरह पानी उहदे अंदर मौजूद सी, पानी भी तुसां इस्तेमाल नहीं किया, खाना भी तुसां अगे नालों ज़्यादा पेट भर के खादा है। उस्ताद जी दोवें गल्लां ही मेरियां झूठ नज़र आईयां ने। मैं इस वजह तो परेशान सा, पता नहीं उस्ताद जी की तबीयत
بدل گئی ہے یا کی بنے ہے۔ اور میں قربان جاواں امام شافعی رحمہ اللہ نے بڑی پیاریاں گلاں دوویں دسیاں، دوواں دا جواب کان کھول کے اپنی ذرا گلاں سنیا جے۔ اللہ دی قسم اگر ایک گل ہی سن کے تے سمجھ کے لے جاؤ پورے جمعے دا مول پہ جائے گا۔ امام صاحب فرمان لگے، امام شافعی اپنے شاگرد نو کہندے نے بیٹا میں دوویں چیزاں تے عمل کیتا ہے، وجہ بنی ہے جدو کھانا میرے سامنے آیا میں کھانا کھاندا جاندا سا، کھانے دا لطف ہی بڑھدا جاندا سی، میرا جی چاہندا سی میں کھانا اور کھائی جاواں اور کھائی جاواں، اور مینوں پتہ نہیں چلیا میں اتنا زیادہ کھانا کھا چکیا واں۔ آندے نے کھانا لذیذ ہی بڑا سی، ذائقے دار ہی بڑا سی، اور کھانے دے اندر لطف ہی بڑا سی۔ فرماندے نے میں وہ کھانا کھادا ہے تے میں اس کھانے دے لطف صبح تک محسوس کردا رہا، اس کھانے نال میری طبیعت اتنی اشاش بشاش ہوئی ہے۔ آندے نے بیٹا میں پوری رات ستا ہی نہیں، پوری رات ایک حدیث دے اوپروں 90 دے قریب نقطے میں اخذ کیتے نے، میں ساری رات حدیث ہی پڑھدا رہا اور میں اللہ دا رسول دیاں گلاں ہی سندا پڑھدا رہا، میں رات ستا ہی نہیں، مینوں اتنی سکون دے میں وقت گزریا ہے۔ پتہ نہیں وہ کھانا کس انداز دا سی، میں تہجد دی نماز بھی اسے عشاء دے وضو نال پڑھ لئی اور فجر دی نماز بھی او دے نال ہی ادا کر لئی، مینوں وضو کرن دی ضرورت ہی محسوس نہیں ہوئی۔ اس واسطے پانی دا لوٹا اسی طرح پڑے ہے، پتہ نہیں کی وجہ کھانا کتنا لذیذ کیوں سی۔ اور امام احمد بن حنبل رحمہ اللہ نے پھر اپنی بات بیان کی تھی، فرمان لگے امام صاحب کھانے دا تے کمال نہیں، اے دا کمال ہے وے اللہ پاک نے مینوں بیٹی جڑی میری بیٹی کھانا بنان دی ہے او دی زندگی دا معمول ہے۔ میری بیٹی جدوں بھی کھانا بنان دی ہے، کھانا بناندیاں قرآن دے 3 تو 4 پارے ہی پڑھ جاندی ہے۔ سبحان اللہ، استاد جی 3 تو 4 پارے اور او دی روزانہ دا معمول ہے، نال نال کھانا بنائی جاندی ہے، نال نال قرآن پاک دی تلاوت کری جاندی ہے۔ استاد جی میری بیٹی نے 3 تو 4 پارے کھانا بناندیاں ہی پڑھ جانے ہوندے نے، اور جس کھانے تے قرآن پاک دی تلاوت ہو جائے وہ کھانا نفیس تے آپ ہی ہوئے گا، پرسکون تے ضرور ہوئے گا۔ حضرات آئیے اے اندر لمحہ فکری ہے، اپنی زبان نو کنٹرول دے اندر رکھو۔ زبان اگر اللہ تعالیٰ دی نعمت ہے، اس نعمت دے بارے قیامت والے دن سوال ہوئے گا، پوچھیا جائے گا میں تینوں زبان عطا کیتی سی، اس زبان نال کی کچھ کر کے آیا ہے۔ اگر تیری زبان نے اچھا استعمال کیتا ہویا، تیری زبان چوں اچھے کلمے نکلے ہوئے، اور میں تو انہیں بھی گل دس دیاں اللہ دی قسمیں مینوں بڑے پیارے ساڈے شیخ نے، میرے بڑے پیارے دوست نے، بہت بڑے عالم دین نے، اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز فرمائے۔ اس دن میں انہاں کو گل سن رہا سا، کہن لگے حافظ صاحب، اور انہوں نے عام گل مجلس دے اندر بیٹھیاں کیتی، کہن لگے لوگو دل دی نرمی، زبان دی نرمی اختیار کرو۔ جیڑا بندہ دل دا نرم ہو جاندا ہے، زبان دا نرم ہو جاندا ہے، او دے دل دے اندر انتقام جیسی چیز ہی نہیں۔ جیڑا آیا معاف کر دیتا، جیڑا آیا معاف کر دیتا، زبان چو بول دے تے اچھا بول دے، دل دا بھی نرم تے زبان دا بھی نرم۔ فرمان لگے میں ایک نہیں سینکڑوں ایسے مریض ویکھے نے، آندے نے میں انہاں نو دسیا انہاں نو کینسر جیسی موذی جیسی بیماری سی۔ مولانا کہن لگے میں انہاں نو آکھیا کہ اج تو بعد تساں کسے نال لڑنا نہیں، کسے دا دل دے اندر غصہ رکھنا نہیں، زبان چو نرم بولنا ہے، تے تسی رپورٹ کراؤ 2 مہینے بعد 3 مہینے بعد۔ آندے نے میں رپورٹ کڑوائی، کینسر جیسی اللہ تعالیٰ نے مرض تو نجات عطا فرما۔ جڑے بندے دا دل نرم ہو گیا، یقین کرو بیماریاں ختم، ٹینشناں ختم، ذہنی پریشانیاں ختم۔ سب تو بڑی بات ہے وے بیمار بندہ اودے ہی ہوندا ہے جدوں انہیں دل دے اندر چیزاں پال کے رکھنیاں نے۔ حضرات آئیے دل بھی نرم کیجئے، زبان بھی نرم کیجئے۔ نجات چاہندے ہو آخرت دے اور دنیا اور آخرت دے اندر عزت چاہندے ہو، اللہ دے کولوں سرخرو ہونا چاہندے ہو، پھر اے دے اندر ایک ہی بات ہے، اپنی زبان درست کر لو۔ زبان دے بارے قیامت والے دن سوال ہوئے گا۔ اے زبان اللہ تعالیٰ
تعالیٰ دی جتھے نعمت ہے اے دے نعمت دا استعمال کرنے تو بعد اللہ پوچھے گا میں تینوں اے نعمت عطا کیتی سی اینو کس طرح استعمال کر کے آیا ہے. اے نہ سمجھ اے زبان میرے منہ چے کل قیامت والے دن اے ہوئی زبان تیرے خلاف بول بول کے کہے گی. اللہ اس موقع تے نے جھوٹ بولیا, اس موقع تے نے گالیاں نکالیاں, اس موقع تے نے غیبت کیتی, اس موقع تے نے گالی گلوچ کیتا, اس موقع تے نے بہتان درازیاں کیتیاں. ایدی زبان کنٹرول چی نہیں سی رہندی, نہ ایدے محلے والے دے تو سکون دے اندر سن, نہ آڑی کاڑی پڑوسی سکون دے اندر سن, نہ نمازی سکون دے اندر, نہ گھر دے سکون دے اندر. زبان ایسی بنا لے تیرے کولو سارے خوش ہو کے دنیا تو بھی جان اور قیامت والے دن بھی تیرے اندر اچھیاں گواہیاں اے زبان اللہ تعالیٰ دے حضور اچھی گواہی پیش کر سکے. اللہ تعالیٰ کولو دعا ہے اللہ تعالیٰ سانو سب نو اس نعمت دی قدر کرنے دی توفیق عطا فرمائے. اس نعمت دا انہوں پوچھ کے دیکھو جہدے کول ایک قوت گویائی نہیں, جیڑا جماندرو گونگ ہے انہوں پوچھو ایک ایسی نعمت ہے, اللہ دی قسم تو انہوں دسے گا کہ اللہ دی بہت بڑی نعمت ہے. اللہ تعالیٰ سانو اس زبان والی نعمت دی قدر کرنے دی, انہوں صحیح استعمال کرنے دی اللہ تعالیٰ سانو سب نو توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ ساڈا سب دا خاتمہ بالایمان فرمائے. اللہ تعالیٰ دنیا آخرت دیاں سانو عزتاں اور بلائیاں نصیب فرمائے. اللہ تعالیٰ ہر قسم دے شر تو سانو بھی اور ساڑیاں اولاداں نو بھی محفوظ فرمائے. اللہ تعالیٰ اپنے درد محتاج بنا. اللہ اپنی رحمت دے نال بیماروں نو شفا عطا فرما. اللہ جمعے دے اندری ساڈے بزرگ چودھری احمد علی صاحب نو اچانک بیماری اور تکلیف آ گھیریا, اللہ تعالیٰ اپنی رحمت دے نال انہاں نو شفا عطا فرما. اللہ ہر قسم دی انہاں نو تکلیف تو محفوظ فرما. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا الحمد للہ رب العالمین.